السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و آفیت دے نال ہوو گے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج 21 رمضان المبارک 1445 ہجری، یکم اپریل 2024 پیر دا دن اللہ تعالیٰ سب دے واسطے امن اور سلامتی والا بنائے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج مختصر وقت دے اندر باب مدینہ العلم مولا کائنات حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے متعلق عرض کرنے اس واسطے کہ آپ دی شہادت دا دن ہے، اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے وچ ساڈے گناہ گاراں دی حاضری لگ جاوے۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ تعالیٰ نے بڑیاں شاناں عطا فرمائیاں نے، بڑے رب تعالیٰ نے آپ نو کمال عطا فرمائے نے کہ آپ صحابی رسول بھی نے۔ صحابی رسول دا بہت بڑا مقام ہے، اور اس تو بعد آپ خلفائے راشدین دے وچ بھی شامل نے۔ آپ تو بغیر خلافت راشدہ مکمل نہیں ہوندی۔ تو پھر حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ اہل بیت اطہار دے وچ بھی شامل نے، 5 تن پاک دے وچ آپ شامل نے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ عشرہ مبشرہ دے وچ شامل نے، یعنی یو حضور علیہ السلام دے 10 غلام جنہاں نو آپ علیہ السلام نے اس جہان تے جنتی ہون دی بشارت عطا فرمائی۔ تو جس طریقے خلافت راشدہ آپ دے بغیر مکمل نہیں ہوندی، اسی طریقے عشرہ مبشرہ اور پھر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ بدری صحابہ دے وچ شامل نے۔ بدری صحابہ دا بڑا مقام ہے۔ تو پھر نبی پاک علیہ الصلاۃ والسلام دے اس غلام دی شان ہے کہ آپ نے جدو آپ پیدا ہوئے، آپ دی ولادت ہوئی، تو سب تو پہلے آپ نے جدو اکھ کھولی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ انور دی زیارت کی تھی۔ تو اس تو علاوہ نبی پاک علیہ السلام نے آپ نو خود گھٹی پلائی۔ حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی علیہ آپ فرما دین کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق 300 آیات نے جڑیاں آپ دی فضیلت اور عظمت نو بیان فرما دیاں نے۔ تو بے شمار احادیث دے اندر خزانہ موجود ہے جڑا کہ مولا علی کرم اللہ وجہ الکریم دی عظمت اور شان نو بیان کرتا ہے۔ تو ایک آخری واقعہ عرض کرنے اس نو میرے استاذ گرامی حضرت علامہ مولانا قبلہ مفتی غلام حسن قادری صاحب زیدہ شرفہ دامت برکاتہم العالیہ حزب الاحناف والے، آپ نے اپنی کتاب خلافت راشدہ یعنی یاران مصطفیٰ وارثان خلافت راشدہ اس دے وچ بڑی ایک ایمان افروز گل کیتی ہے۔ آپ فرماندے نے کہ دور ہے، خلافت ہے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی، 2 بندیاں دی آپس وچ لڑائی ہوئی، جھگڑا ہویا، تو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ حاضر ہوئے۔ تو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے مولا کائنات حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم نو آپ نو فرمایا کہ اے علی، انہاں دا جھگڑا سن کے تے انہاں دے درمیان فیصلہ کر دے۔ تو جدو انہاں وچوں ایک بندے نے یہ گل سنی تو کہنے لگا کہ اے علی کی فیصلہ کرے گا۔ فاروق اعظم نے جدو اتنی گل سنی، آپ نے اس شخص دے گریبان تو پکڑا، اس نو چانڈ ماری، تو آپ نے فرمایا کہ علی ہر مومن دا مولا ہے، جس دا اے مولا نہیں او مومن نہیں، علی ہر مومن دا مولا ہے۔ تو حضرت علی کرم اللہ وجہ الکریم دی طرف حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جواب فرمایا۔ تو یہ پتہ چلتا ہے کہ انہاں لوگاں دیاں آپس دے وچ بڑیاں محبتاں سن، آپس دے وچ بڑا پیار سی، بڑی محبت سی، الفت سی۔ تو
غالباً سائم چشتی نے یہ گل کی ہے کہ ایک دوجے دے سب ہن ولی، ابو بکر عمر عثمان و علی، او عمر دا لگدا کچھ بھی نہیں جنوں نال علی دے پیار نہیں۔ اور آپ فرما دیں کہ او علی دا لگدا کچھ بھی نہیں جنوں نال عمر دے پیار نہیں۔ تو قرآن میں رحماء بینہم فرمایا ہے کہ انہاں دی آپس دے وچ بڑی محبت سی، بڑی الفت سی۔ تو جس طریقے سارے مسلمان انہاں دے متعلق ہے کہ آپس دے وچ ایک جسم دی طرح نے، تو قرآن دے مخاطب پہلے صحابہ کرام سن، تو او بھلا آپس دے وچ کیوں نہ متحد ہون گے، انہاں دا آپس وچ کیوں نہ اتفاق ہوئے گا، کتنی انہاں دی آپس وچ محبت ہوئے گی۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو انہاں برگزیدہ ہستیاں دا موتقد اور غلام بنائے۔ اللہ تعالیٰ ساڈیاں نسلاں نو بھی انہاں دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔